یہ میری گل ذرا غور نال سننی نے تے تساں بڑے موحد لوگ ہو اس علاقے دے لوگ کئی تا جماندرو موحد یہ جماندرو موحد ہو تا جمعے نہیں پڑھ دے ہاں تمہیں مولویاں سمجھا دیتا بے تو توحید مننی ہے ہوں تین جنت تو کون روکے فرشتوں دھکا مار کے اندر وڑے توحید نہیں مننی تمہیں مولویاں یہ سمجھا دیتا تو توحید مننی ہے تو شرک نہیں کریں دا ہوں اشر دے تیرے دشمن تینوں اشر دے دی کیڑی ضرورت ہے زکات دے دی صدقے دے دی حضرت شیخ القرآن مولانا غلام اللہ خان رحمت اللہ علیہ میری تفسیر کے استاد ہیں میں انہوں کو قرآن پاک کی 2 مرتبہ تفسیر پڑھی وہ تقریر کردے آتے ہونے ہیں اسا تو آکھیا غیر اللہ دیاں نیازاں نہ دتیاں کرو غیر اللہ دے نا دے بکرے چھترے دودھ اے تقسیم نہ کیتا کرو اسا تو منع کیتا تو ساکھیا استاد جی مطمئن رہو غیر اللہ کا غیر اللہ رہ گئے اسا اللہ دے نا دی بھی دے گئے تو ساڈا نام وٹا موائد کون ہوندا جڑا نماز نہ پڑھے واہ موائد کون ہوندا جڑا والذین آمنوا اشد حبا للہ ایمان والوں کو سب سے زیادہ محبت کس کے ساتھ ہوتی ہے والذین آمنوا اشد حبا للہ بولو لوگو خاص کر کے نوجوان بولو جیندے نال محبت ہووے نا اس دی گل نہیں منیندی بولو جیندے نال پیار ہووے نا محبت ہووے نا اس دی گل نہیں منیندی یہ محبوب دی گل نہ منے اس نو عاشق کون آکھے عاشقی چیز بگو بندہ ہے جانا بوتا عاشقی کیا ہے کہو محبوب کے غلام بن جانے کا نام ہے محبت ایسا نہ ہے رات دے 10 بج گیا اندھیرا ہے 10 بج گیا میں آدھا رات دے 10 بج گیا محبوب آدھا دن نے محبوب آدھا دن نے دہاڑے عاشق ہوندا جڑا آکھے ہیں تا رات 10 بج گئے نا پر تو آدھا تے یار دن نہیں رب ساڈا محبوب ہے کہ کوئی بول دے کیوں نہیں اس دا منادی جو 5 وقت آتا حی علی الصلاۃ حی علی الصلاۃ اس کان دی سن کے اس پاسے جلے کڈھے نا تین رب دا عاشق کون آکھے اے نماز فرض کوئی نہیں موعدہ تے بھی ہے اور رب نال تعلق ہی تہاڈا ہے یار انہاں لوگاں دا رب نال کیڑا تعلق جڑا کدی اتھے تے کدی اتھے سجدے تے کدی اتھے سجدے کدی ادھے پکارا کدی ادھے پکارا کدی ادھے نظراں کدی ادھے نظراں انہاں دا رب نال کیا تعلق ہے رب نال تعلق اصلی اور حقیقی ہے تو صرف موحد دا تعلق تو وعدہ کرو آج میرے نال ایک لیکن زبان نال وعدہ بالکل نہیں کرنا نہ ہاتھ چاہنا نہ زبان نال وعدہ کرنا خدا دا نام نے من گناہگار نہ کرے اللہ دے گھر وعدہ تے پورا وعدہ نہیں کرنا ایتھے وعدہ کرو کہنے نال کرنا نے جو دلوں کے راز بہتر جانے جو دلوں کے راز بہتر جانے کہ آئندہ اسا نماز دے بھی سستی نہیں کرنی اسا کوشش کریں گے پوری طریقے نال کہ اسا نماز پڑھیے اور کوشش کرساں بے با جماعت حضرت سیدنا فاروق اعظم رضی اللہ تعالیٰ عنہ تے جڑے حملہ ہویا نا اے جڑی آنتریاں ہیں نا باہر نکل آئی دودھ شد پیونت اس پاسوں نکل آئے تے جڑے حضرت عمر رضی اللہ تعالیٰ عنہ نماز دا ٹائم ہویا نا فرمایا نماز پڑھاؤ
نماز پڑھن دی طاقت نہ رہی تو حضرت عمر آخیا مولا ہن اپنے کول بلا لے وہ بھی کوئی زندگی ہے جس وچ نماز دی لذت نہ ہوے وہ کیڑی زندگی ہے جسے نماز دی لذت کوئی نہیں تو جتنے موائد دوست بیٹھے ہو خدا دا نام نے میری گل دی لاج رکھو اور نماز دی پابندی کیتی کرو اللہ دے احکام نو منیا کرو تسلیم کیتا کرو اللہ دے احکام